حضور سیدنا علاء الدین علی احمد صابر آپ سرکار دی جدو اے حالت سی تو ماں نو سمجھ نہ آئی. ماں فرمایا برانو بمین رشتہ دے میں پتر دا ویاہ کر. ماما دل میں چوک ہوتا ہے. بابا صاحب نے فرمایا بہنا اے شادی والا جوان نو یہ شادی والا نہ کر. انہاں فرمایا تو مڑوں جو میں دینا نہیں رشتہ تے تو نہ چکر مڑ بہنا پتہ ہے دعویٰ بھی رکھ دیا ہوں. وہ جدو انہاں انجا کیا تو انہاں فرمایا ٹھیک ہے. شادی ہوئی. بابا صاحب کمرے داخل بیوی دے کمرے آگے بیوی بیٹھے سن. آپ نے حضور خواجہ علی احمد صابر پیا نے پوچھا تو کون ہے. بیوی تو پوچھا تو کون ہے. انہوں نے کہا جی میں تو اڈی بیوی ہاں. آپ فرماندے نے جس دل وچ او وس گیا اسی ایک دے ہو گئے ہیں دوجے دی تھاں ہی کوئی. آپ چپ کر کے بہ گئے. 9 سال آپ کمرے وچ رہے. 3 سال ہو تے 9 سال پھر کمرے دے اندر رہے. 9 سال تو بعد بابا فرید الدین گنج شکر آئے تو آپ نے کان میں آ کے فرمایا لا الہ الا. 9 سال تو بعد جب اے سنیا تو سرکار عالم تحیری تو باہر تشریف لائے اور پوچھا کون تو فرمایا میں فرید. کون فرید؟ فرمایا تیرے مرشد قدمات گرے تے بوسہ لیا. آپ نے فرمایا علی احمد جا چلا جا ہون تیری منزل اگاں قصہ طویل ہے کلیر شریف. توجہ ہے توڑی. آج دنیا 13 ربیع الاول شریف نو انڈیا دے اندر میرے مرشد بابا علی احمد صابر پیا دا عرس شریف ہوتا ہے. 13 ربیع الاول آپ دا عرس شریف ہوتا ہے. پوری دنیا میں صابری سلسلے نال وابستہ لوگ سرکار دا عرس کر دے. 6 رجب حضور سید معین الدین چشتی اجمیری 13 ربیع الاول حضور قبلہ عالم علی احمد صابر بھی. بھائی صاحب اسی تے منن والے سیداں دے چشتی بھی سید دی نسبت نال تے صابری بھی سید دی نسبت نال.